حمد و نعت کے لیے میں دعوت دوں گا محترم جناب عبدالرزاق انصاری صاحب کو کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں حمد و نعت پڑھیں. جناب عبدالرزاق انصاری صاحب. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. اے کلمہ آ کے پتھرانو جا پڑھایا رسول اللہ. نعرہ تکبیر، اللہ اکبر، امت توحید، شان مصطفیٰ، اور عبدالرزاق انصاری صاحب. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. اے کلمہ آ کے پتھرانو جا پڑھایا رسول اللہ. طائف بستی وچ گئے آقا مشن تبلیغ ڈال کے پتھر مارے کفاراں سنایا حق رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. کہن ظالم اے جادوگر عرب وچ آ گیا کدھروں. کہن ظالم اے جادوگر عرب وچ آ گیا کدھروں. اے پوتا مطلب دا مینا جایا رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. اے کلمہ آ کے پتھرانو جا پڑھایا رسول اللہ. چکے ہاتھ آسمان وال دعا کی تھی محمد نے. چکے ہاتھ آسمان وال دعا کی تھی محمد نے. عطا کر دے عمر مولا سی فرمایا رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی. نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی. ورفعنا قرآن اندر خطاب آیا رسول اللہ. خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ. جنوں رب بیٹیاں دے کرے تربیت دینی. جنوں رب بیٹیاں دے کرے تربیت دینی. او جنت وچ میرے نال ہو سی اے فرمایا رسول
رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ انصاری رب تو منگ معافی تو رو رو کے گناہ دی قیامت نو بنے گا کی جے ٹھکرایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ اے کلمہ آ کے پتھرانو چبڑھایا رسول اللہ ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزا